چوہدری خالد درانی صاحب۔ اور ادھر جناب اک واری فیر نوجوان سفیان، سفیان دی پائی ہوئی ریڈ ہے۔ 2 نمبر دا نوجوان اگے ودھ کے ڈک لین دی کوشش کردا، پر پوائنٹ۔ ہائے ماری جو۔ پہلوانو، تھلے آ جاؤ، آ جاؤ، تہاڈی بڑی مہربانی۔ چل بئی۔ اج ساڈے کبڈی والے نوجوان اس ویلے دے اپر اچا لما قد، ڈولے تے بنی ہوئی سکھاں دی تویتری۔ 2 نمبر دا نوجوان لگیا صدام۔ بلے، بلے، بلے۔ چل بئی حیدر وگ، خضر وگ دا صاحبزادہ، دھرتی ملتان دی، مدینہ الاولیاء دی دھرتی ہے۔ چل بئی سوہنیا، چھوٹی عمر چ وڈیاں ملاں مارن والا نوجوان حیدر وگ۔ اے بلے، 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 کہ نسنا جان چھڑا کے بڑا اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں نیڑ پے جائے، کیہڑے بڑے دا کی مجال اس دی۔ جس لکڑ تے مٹی دا تیل پے جائے، اس رکھ نوں کدے نہیں ہوش آؤندی۔ اور اک واری فیر جناب چوہدری خالد جاوید ارائیں، فخر ارائیں برادری۔ چوہدری صاحب، ایہہ نوجوان جنہوں اج موٹر سائیکل ملنی ہے، وقاص بلا۔ ساڈے علاقے دا مان، ساڈے علاقے دا سپر سٹار وقاص بلا۔ ہاں، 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 سارا ایہہ پیکا نہیں، کلے کلے آؤ، سارے ٹبر دا ٹھیکا نہیں۔ ہاکی نہ بلا، ساڈی کھیڈ کبڈی۔ کلے ویکھنے آں جناب، اوئے جٹ نال جٹ بھڑنے، چنگیاڑے نکلنے آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، رمضان، تاڑی مار دیو۔ ہائے اوئے تیرے صدقے، جی او جانیا۔ رہنما تحریک انصاف جناب چوہدری خالد جاوید ارائیں صاحب، ساڈے اج دے اچیچے پروہنے، ساڈی اج دی پریا دے پردھان سابو جٹ، غلام عباس بٹ the شاگرد، ہلکا جیہا ٹچ۔ سب ہے، کہندے چلو نا یار، پیچھے چھوڑو نا، کیا کرتے ہو؟ Don't touch me, I hate you. چل وے جانی گل۔ کہ چیردا ہواواں لنگھے غور نال تکنا، ایہدی اج کھیڈ ذرا غور نال تکنا۔ پنچھی کھلوندے اسی کھیڈ کردا، جانی گل شہزادہ جدوں ریڈ کردا۔ پر کنی توں کامران جٹ کہندا میں ڈکنا گل نوں۔ اک پاسے گل تے جٹ، جٹ تے گل، گل تے جٹ، جٹ تے گل۔ اوئے ہوئے ہوئے جی او گل۔ ہائے او گل۔ دھرتی 110 ٹائم ماردی، امین جٹ والے دی دھرتی ہے۔ کہ کھیڈاں ہور وی ہن جہان اندر، کبڈی کھیڈ نہیں کسے توں گھٹ یارو۔ سو ماردا ہے سنیار سٹا، بڑی اکو لوہار دی سٹ یارو۔ اکمل ڈوگر، بٹ شفیق چشتی، کھڈاری کوئی نہیں کسے توں گھٹ یارو۔ پتر جمن گے لکھاں جہان اندر، او نہیں جمنا کوئی ہور امین جٹ یارو، نہیں جمنا کوئی ہور امین جٹ یارو۔ لو جی، اک واری فیر الصادق کبڈی کلب ولوں پائی ہوئی ریڈ ہے، ہلکا جیہا ٹچ جانے نوں، اور چنگا ای۔ چل وے، او مہری ٹوبا ایہنوں کہندے آ، استاد طارق دا شاگرد ہے، جہانیاں کبڈی کلب دا شہزادہ۔ اگلے پاسے چار جاپھی برجاں بالکل تیار بر تیار، کڈی نوجوان۔ اوہ ہو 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 ہو۔ بلے، بلے، بلے۔ تاڑی، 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 ہائے، ہائے، ہائے۔ او ٹیکنیکل پوائنٹ۔ لکھ لکھ ودھائیاں جی بھائی بلا نوں کہ اج اوہناں دا مان سنمان کر رہے نیں بھائی وقاص رشید کمبوہ صاحب، باؤ مغل صاحب اور اوہناں دے نال پورا تعاون جناب بھائی رمضان جٹ، ایس ویلے جناب جیہڑے ریفری دے فرائض سر انجام دے رہے نیں اور دوجے پاسے استاد طارق انٹرنیشنل ریفری اور بھائی حبیب الرحمن ایڈووکیٹ صاحب، انور مغل، بھائی عباس رویا صاحب، ایہناں دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ اور اج دا میچ جناب دیسی لوک YouTube and face book channel تے لائیو۔ اور سٹیج تے بیٹھے ہوئے ساڈے معزز مہمان جناب چوہدری خالد جاوید ارائیں صاحب، چوہدری مدثر وزیر سندھو صاحب، توجہ۔ چل بئی حیدر وگ۔ اوئے کہندا بھاجیاں سنے نیوندراں مترا موڑنے پیندے آ، بھجے ہوئے ریکارڈ لوکاں دے توڑنے پیندے آ، گٹ نوں کر کے پکیاں قینچی لاؤنی پیندی اے۔ او دنیا کتھے مندی اے، آپ مناؤنی پیندی اے دنیا۔ او بھاجی لائن تے۔ ریفری کا اشارہ تو پوائنٹ ریڈر دا۔ بھائی سرور نذیر ارائیں صاحب، ہم نیوز، شمس الحق لانگ صاحب، آج نیوز اور بھائی آفتاب صاحب، PNN Punjab news net work. بلے، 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 بلے۔ کھٹا پکڑیا وقاص بلا۔ لکھ دی شکریہ چوہدری خالق جاوید ارائیں صاحب، ساڈے معزز مہمان، ساڈے اج دی پریڈ دے پردھان۔ اسی اوہناں دے انتہائی شکر گزار کہ اپنے قیمتی وقت دے وچوں اسپیشلی اس میچ واسطے ٹائم کڈھیا اوہناں نے، اوہناں دی محبتاں دا شکریہ ادا کردے ہاں۔ اور ساڈے سدے تے خصوصی طور تے لاہوروں اوہناں نے جناب آمد کیتی ہے۔ اوئے ہوئے ہوئے، اوئے صدام جٹ، پت جٹ دا تے دھوڑاں جاوے پٹ دا تے پچھاں نہیں آ ہٹدا۔ پوائنٹ جٹ دا۔ بھا جی، جنے انعام دینا باہر سد کے دیو۔ آپ بھاویں 5000 دے دیو، مینوں کوئی اعتراض نہیں۔ بھائی حبیب الرحمن ایڈووکیٹ صاحب، تہاڈے کول وائرلیس مائیک ہے، ذرا میرے تک اپڑا دیو۔ میاں زین ایکو ساؤنڈ والے دا تعاون سانوں جیہڑا بڑا سوہنا ساؤنڈ اپریٹ کر رہے نیں۔ ریفری کا اشارہ دیکھنا پڑے گا، پوائنٹ سوہنیا۔ چل بھئی رمضان جانا، بلے بلے بلے، قینچی مارن دی کوشش ہوئی ہے، پر پوائنٹ ریڈر دا ہو گیا۔ پوائنٹ الصادق کبڈی کلب دا۔ 140 ٹینٹاں دی دھرتی تے سجیا ماں کھیڈ کبڈی دا میلہ۔ بابا یونس دی یاد دے وچ میں ویلکم کردا جناب گدی نشین بابا سائیں ہوراں نوں، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ بلا، ایدھروں وی بلا ڈک لین دی کوشش کردا پیا کہ مہری ٹوبہ استاد پارک دا شاگرد۔ آئے او تیریاں کٹاں، چیمہ ایکسپریس۔ اوئے تلک تلک کے ڈگنا اوئے دل جانی۔ سہیا نئیں میرے دل دا جانی۔ ہائے نی کوڈی پاؤن گیا جے، سہیا نی میرے دل دا جانی۔ اگلے پاسے چار جاپھی، اک کنی تے کامران جٹ، اک کنی تے قمر جٹ۔ کامران کہندا میں ڈکاں گا، پر پوائنٹ جانی دی تے جوڑدا ہویا۔ بہت بہت شکریہ محبتاں دا۔ بھائی وقاص رشید کمبوہ صاحب، باؤ مغل صاحب، رمضان جٹ صاحب، استاد طارق انٹرنیشنل ریفری، حبیب الرحمن ایڈووکیٹ، عباس روئے صاحب، لالا عباس صاحب، اشرف پہلوان پنجاب پولیس۔ ہائے او بلیا۔ اج جناب بلے دا مان سنمان ہون جا رہیا ہے۔ اک عدد 70 موٹر سائیکل 0 میٹر۔ چل وی سوہنیا، نوجوان چار جاپھی۔ اک کنی دا، ہائے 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 ہائے۔ چل وی سابو، کہ سب توں سوہنا سابو لبھا، جیویں ونڈاں والا چھبا۔ او چن نوں کیویں سابو آکھاں، چن تے ہوندا ڈب کھڑبا، چن تے ہوندا ای ڈب کھڑبا۔ سابو جٹ، دھرتی 10 چک دی۔ ہائے، گتھم گتھا ہو گئے دوویں، وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہنے ای کھڑنا، جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ اور جناب سٹیج تے ساڈے مکھ مہمان، ساڈے اچیچے پروہنے، ساڈی اج دی پریڈ دے پردھان جناب چوہدری خالد جاوید ارائیں صاحب، انشاءاللہ MPA، Pakistan تحریک انصاف ہوراں، جناب مدثر نذیر سدھو صاحب، رہنما تحریک انصاف، سیاسی و سماجی شخصیت۔ ہائے، پٹھی پاؤن دی کوشش دیا ہے بلال جٹ۔ اور ریفری دے فیصلے انجام دے رہے جناب استاد طارق انٹرنیشنل ریفری، استاد رمضان جٹ پاکستان آرمی، دوجے پاسے سفیان۔ ہائے۔ چل وی سوہنیا، کہ مل پیندا ویکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماوندا اے۔ کوئی بالے کڈھدا لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاوندا اے، کوئی بھج پوڑیاں چڑھدا اے، کوئی پیراں نال بھندا روڑی نوں۔ 140 ٹینٹاں دی دھرتی تے سجیا ماں کھیڈ کبڈی دا میلہ۔ اگلے پاسے چار جاپھی تے مہری ٹوبہ ریڈ تے، کھلاریاں ہوئیاں باہواں۔ پٹ چیرے، ٹیکنیکل پوائنٹ لین دی کوشش کر رہے جناب مہری ٹوبہ۔ اے بلے، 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 بلے۔ اور ویلکم جناب ساڈے الیکٹرانک میڈیا دے ویر بھائی سرور نذیر ارائیں صاحب، ہم نیوز، اور بھائی شمس الحق لون صاحب، آج نیوز، اور بھائی آفتاب صاحب، PNN Punjab news net work. Kamran تے جانی، جانی تے کامران، کامران تے جانی، جانی تے کالی، کالی تے جانی، جانی تے کالی، کالی تے جانی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ آہ تے انج لاہ کے سٹیا جیویں قصائی چھچھڑا نہیں لاہ کے سٹدا۔ کہ جیہڑا سابو دے پہلاں جپھا لا جاوے یا بلے دے جپھا لا جاوے، 5000 روپیہ انعام۔ تاڑی مار دیو۔ جیہڑا سابو دے جپھا لا جاوے پہلوں یا پہلوں بلے دے جپھا کر جے۔ اور میرے واسطے چوہدری مدثر دی سندھ صاحب ولوں 1000 روپیہ مان سنمان اور 1000 روپیہ چوہدری خالد جاوید ارائیں صاحب ولوں، بہت بہت شکریہ اوہناں دیاں محبتاں دا۔ چل وے جانی گل، قمر جٹ تے جانی گل، ہائے۔ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیجدا۔ او ایہنوں بھاویں لکھ ڈکو، ایہہ نہیں ڈکیجدا۔ چل وے وقاص بلا، 40 چک دی دھرتی دا گبھرو، استاد محمود دا شاگرد، لالے عباس دا پتر، بلے تے بلا۔ اوئے ہوئے ہوئے، بلا تے بلا، بلا تے بلا، جٹ وی بلا تے ریڈر وی بلا۔ اوئے امیراں دی گل نہ غریباں دی گل اے۔ او بلے نوں ڈکنا نصیباں دی گل اے، بلے نوں ڈکنا نصیباں دی گل اے۔ ساڈے معزز مہمان جناب چوہدری خالد جاوید ارائیں صاحب، اسی اوہناں دے تہہ دل توں مشکور ہاں کہ ساڈے سدے تے سپیشلی طور تے لاہوروں ایتھے پہنچے آ۔ اسی اوہناں نوں جی آیاں نوں آکھدے ہاں، ویلکم جی۔ سنو کہ سابو تے بلے دا جیہڑا پہلوں جپھا جیہنوں لگ گیا، جاپھی واسطے 5000 دا انعام۔ کرو محنتاں، لاؤ زور پٹاں دے تے ڈولیاں دی جان وکھاؤ۔ سفیان آ گیا ریڈ تے، شبیر حسین والے دا شاگرد، امین جٹ کبڈی کلب دا شہزادہ۔ پوائنٹ ریڈر کا ہو گیا۔ چل بھائی جانی۔ جانی دی پائی ہوئی ریڈ ہے۔ اگلے پاسے چار جاپھی بالکل تیار بر تیار۔ کدے گل نہ کیتی، سنگدے رہ گئے، پیار نشانی منگدے رہ گئے۔ گلیاں لنگھ گئی جنج ماہی دی، یار پراندے رنگدے رہ گئے۔ یا قدر دی عزت رہ گئی، یا فیر قصے جھنگدے رہ گئے۔ سور سہاگ دا پاؤندیاں پاؤندیاں ہتھ وچ ٹوٹے ونگدے رہ گئے۔ کوئی ساڈی روندیاں نبھنی، چیتے بول ملنگ دے رہ گئے۔ جانی، صحیح نہیں میرے دل دا جانی، ہائے نی ہتھوں نکل گیا جے۔ چل وے سابو، جیہڑا سابو دے جپھا لاوے، 5000 روپیہ انعام چوہدری صاحب ولوں۔ آ متا میرے کول آ جاؤ۔ آئے او سابو، استاد غلام عباس بٹ the شاگرد۔ چل وے سوہنیا، الصادق کبڈی کلب دا نوجوان، ہرے رنگ دا کچھا، ڈولے تے بنھی ہوئی سکھاں دی تویتڑی۔ اور سٹیج تے ساڈے مکھ مہمان جناب چوہدری خالد جاوید ارائیں صاحب، انشاءاللہ MPA، Pakistan تحریک انصاف، چوہدری مدثر عزیز سندھو صاحب، رہنما پاکستان تحریک انصاف، پوری طرح آنند ماندے ہوئے۔ اور اج جناب جیہڑا کارنامہ کیتا، ساڈے بہت لکھ لکھ ودھائیاں تے وقاص بلے نوں اور اوہناں دے والد صاحب لالا عباس، اوہناں نوں وی لکھ لکھ ودھائیاں کہ اج اوہناں دے پتر نوں 0 میٹر موٹر سائیکل ملیا۔ ہائے ہوئے۔ بلا جی، او بلیا۔ او نہ آ اگے سوہنیا، نوندرا نہ کھا لئیں۔ ہاں، چل وے ندیم جٹ، چھوٹا جیہا قد، کہ نال بگانے بھڑنا بندہ ہووے دلیر جیہا، کوڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ اج ببر شیر دا جگرا رکھدا، چھوٹے جیہے قد دا مالک نوجوان۔ 2 نمبر تے صدام نال ہو گیا ٹاکرا۔ ہائے اوئے، گٹ نہیں پھڑایا منڈے نے اوئے۔ کہندا تیرے ہتھ وچ بانہہ کے دے دیاں کہ لج مارے ماپیاں دی۔ اوئے ہوئے ہوئے۔ ایویں نہیں سیانے کہندے، جنا نکا اونا تکھا۔ ویلکم جناب بھائی فاروق صاحب، مووی میکر، اور جناب میاں زین ایکو ساؤنڈ والے، بہت بہت شکریہ محبتاں دا۔ اور جناب دیسی لوک پیج پر، اوئے ہوئے ہوئے ہوئے، سفیان رحمانی۔ یار ایسے تو نہ سٹو نا۔ ہاں، چل وے جانی گل۔ چل وے گلا۔ جانی گل، یونیورسٹی آف سینٹرل پنجاب دا سپر سٹار ریڈر۔ بلے بلے ہوندی ہوئی، کامران کالی نال ہویا ٹاکرا، گٹ پھڑیا، کر لیا جوڑا قابو۔ کہندا آئے ہو ابھی، بیٹھو تو سہی، جانے کی باتیں جانے دو نا۔ بھائی سرور نذیر ارائیں صاحب، ہم نیوز، شمس اللہ کلانگ صاحب، آج نیوز اور بھائی آفتاب صاحب، PNN، Punjab news net work, ہلکا جیہا ٹچ۔ پوائنٹ سابو۔ کامران، کامران، ایہہ سٹیج تے آ بئی۔ بھائی باؤ کول چل ذرا۔ جانا، رائٹر کہندا میں وی جانا۔ چل وی وقاص بلا۔ تے وقاص بلے دیاں ریڈاں لوکی ویکھن اڈیاں چک کے، نالے اڈدے پنچھی ویکھن وچ ہوا دے رک کے۔ وانگ میزائل دے ہوندا بلا، وانگ طوفان دے جاندا۔ ایہدا راج کیہڑا ڈکو، کیہڑا ای پتر ماں دا۔ کنی کوئی نوجوان نے ٹچ ماریا اے۔ ہائے او سوہنیا۔ بلے بلے ہوندی ہوئی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بھج بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ پوائنٹ ملے گا۔ اوئے، او یار، ہاں، کم نے کوئی یار، تہاڈی مہربانی۔ ایہنوں کی لبھنا جیہدے تے سٹے جے۔ او یار، تہاڈی مہربانی، پلیئر ای رہن دیو، نروس نہ بناؤ۔ یار، ایہہ کم نہ کرو، میں پہلے وی کہیا، جنھے انعام دینا، باہر سد کے دے دو، بھاویں 50۔ تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ ویلکم جناب چوہدری خالد جاوید رائے صاحب، انشاءاللہ MPA، اور جناب مدثر عزیز سندھو صاحب، محبتاں دا شکریہ۔ کامران، اوئے جانی تے کامران۔ ہائے۔ آ وے ماہی، رل کٹھیاں بہیے تے وچھوڑیاں نوں اگ لائیے۔ منظور میاں، غم دلاں وچ وسدے، کتے وچھڑے نہ مر جائیے۔ ہاں جی۔ چل وے سابو جٹ، سابو جٹ دی پئی ہوئی ریڈ اے۔ تے رکھدا گراؤنڈاں نال گوڑھی یاری اے۔ سابو جٹ کوڈی دا برانڈڈ کھڈاری اے۔ پوائنٹ سابو جٹ دی اک۔ جو تاڑیاں مار دیو، کدھر چلے گئے؟ نہیں، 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 اک واری تاڑی مارنی اے، جنہوں جنہوں اپنی ماں نال پیار اے نا، زوردار تاڑی پوری میچ انتظامیہ واسطے۔ زندہ باد۔ لو جی، پوائنٹ ریڈر دا ہو گیا۔ الصادق کبڈی کلب دے کھاتے جڑدا ہویا۔ چل وی وقاص بلا۔ او بھاجی، 5000 کسے نوں نہیں چاہیدا۔ او جے کھیڈنی ہووے کبڈی تاں ڈیڑھ ای نہیں پائی دا۔ پوہ ماگھ دیاں راتاں وچ نگھ چھڈنا پیندا رضائی دا۔ جیٹھ ہاڑ دیاں دھپاں نوں وی دینی پیندی ہار مترو۔ اوئے سوکھا بہنا نئیں کبڈی دا سٹار مترو، سوکھا بہنا نئیں کبڈی دا سٹار مترو۔ ایہہ موتاں کرنیاں پیندیاں۔ پنج پنج کوڈیاں رہ گئیاں بھائی۔ کہ پنڈے اوہناں جواناں دے لشکدے نیں، او پین ددھ تے کھان ملائی جیہڑے، ناں اوہناں دا جگ تے چمکدا اے، کرن جگ دے وچ بھلائی جیہڑے، کرن جگ دے وچ بھلائی جیہڑے۔ ایہہ ناں چمکاؤنے ایڈے سوکھے نہیں، محنتاں کرنیاں پیندیاں نیں، راتاں نوں اٹھ کے ڈنڈ مارنے پیندے آ۔ چل بئی سوہنیا۔ تے اوہنے کبڈی کی کھیڈنی جنہاں فیس بک چلاؤنی سر۔ اے قمر جٹ۔ اے نچدے پنجابی ڈگر ڈھول تے لوہار مترو، شان مترو تے مان مترو۔ اج جناب لالا عباس وی مان کردا پیا اپنے پتر دی کوڈی تے، جنہوں اج جناب ملیا موٹر سائیکل۔ او سانگو، ہائے ہائے ہائے۔ چل وی جانی گل، جانی گل آ گیا ریڈ دے اتے۔ کہ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے، اتوں ہنڈدے جندڑی نال ویکھے۔ اک دن سی ہجر دا سال ورگا، اسیں دن وچ سالاں دے سال ویکھے۔ اسیں ویکھیا خون دا رنگ چٹا، اسیں کپاہواں دے پھل لال ویکھے۔ اسیں نچے آں جگ دے سکھ پاروں، ست بلھے نوں ساڈی دھمال ویکھے۔ اس جھلے زمانے نوں روک دلا، مینوں آکھ سویلے دی چال ویکھے۔ لو جی، میچ انتظامیہ واسطے 50,000 روپیہ چوہدری خالد صاحب ولوں اور 50,000 روپیہ مدثر جی سندھو ولوں۔ تاڑیاں۔ میچ انتظامیہ دا جی۔ چل وی۔ سفیان۔ اور بہت بہت شکریہ جناب بھائی وقاص رشید کمبوہ صاحب، باؤ مغل صاحب، انور مغل، رمضان جٹ پاکستان آرمی، استاد طارق انٹرنیشنل ریفری۔